او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھاں اپنی آن دا۔ السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ دوستو، حاضر ہاں اج دی اک نویں تے بڑی انٹرسٹنگ ویڈیو نال۔ تہاڈا ویر اج دی اک بڑی ڈفرنٹ ویڈیو لے کے آیا۔ شادر و نادر کوئی یوٹیوب تے تہاڈے کول پئی ہووے ویڈیو اج اس دے بارے تے اوہ واللہ اعلم کہ اس دا سچ آ جھوٹھ آ۔ بہرحال میرے حساب نال تے اپنی پہلی ویڈیو آ رہی اے یوٹیوب تے۔ پیور وائٹ کلر افغان کوچی کابلی کتے نیں جیہڑے، افغانستان دی بریڈ آ، اوہ تہانوں چیک کروان لگے آں۔ تے ایہہ دوستو کہ اپنا آیا وی ہیگا اودھرلی سائیڈ توں، افغانستان کابل والی سائیڈ توں۔ باقی تہانوں چیک کرانے آں، 10-11 مہینے دا ہیگا وا۔ ایہہ ساڈا جیہڑا پنڈ آ خوشاب مٹھہ ٹوانہ the area, اوتھے کھڑا وا، ٹھیک آ۔ ایہہ منگوایا سی ایہناں نے، ماموں میرے نے، اوہناں نے اپنا ادھرلی کابل والی سائیڈ توں نا، اوہناں دا کوئی دوست آرمی وچ ہوندا، اوہناں نے لیا کے دتا سی اوہناں نوں۔ تے تہانوں پتہ فیر پنڈاں دے شوق ایداں دے ہوندے آ، شہراں دے وچ شہراں دی ہوندی۔ ساڈے کول آیا تے اسیں ایہنوں ذرا نوا دھوا کے عیش تس کریے۔ اوہ ایہنوں ذرا اج کل ویسے پچھے تسیں دیکھ سکدے او مکان شان بنا رہیا، ڈنگر شنگر ایہناں نے رکھے ہوئے آ، اودھر مصروف آ تے کتا جیہڑا اپنی موج مستی کر رہیا ہیگا۔ سردی آ رہی اے، جت شت وی ایہدے اپر آ رہی آ، تہانوں اوہ وی چیک کروانے آں۔ تے دوستو، ہن میں تہانوں آپ ای چیک کرانا وا، اوہناں دے کیمرے سامنے نہیں سی آندے۔ ٹور پھیر کے دکھانے آں، ہائٹ لینتھ تہانوں چیک کرانے آں۔ تے اوہ بنھدے بُنھدے وی ایہنوں کوئی نہیں ہیگے، کھلا رکھدے آ، کیونکہ بنھدے آ تے کہندے اگریسو بہت ہو جاندا ہیگا۔ تے میں فیر اک ماڑی چنگی جیہی رسی لبھ کے میں کہیا دکھانا تے ہے ای آ دوستاں نوں، فیر ڈفرنٹ جیہی ویڈیو آ کوچی دی۔ تے انشاءاللہ اپنا وی نیکسٹ پلان ہیگا وا، اپنے کول وی انشاءاللہ تعالیٰ پنجابی شوق چ ذاتی اپنے کول کوچی آئے گا۔ تے چلو بئی اٹھ اوئے، ایدھر دیکھو، تہانوں سب توں پہلے ایہدیاں کوالٹیاں چیک کراواں۔ ایدھر آ گیا، بڑے ٹھنڈے مزاج دا کتا، غصہ نہ کر جے کتے۔ آہ دیکھو، ایہدے جیہڑے کن ہوندے آ نا، جس طرح تسیں لگا لو لیبرا ڈاگ دے گول ہوندے نا، ایہدے کن نکراں والے ہون گے، نیچے ہون گے۔ زیادہ لوک ایہدے کن کٹ دیندے آ۔ سر دا جیہڑا سائز ہوئے گا نا ایہدا، بڑا ہوئے گا، یعنی جیہڑے لوک پٹھان تہانوں ویچدے آ نا، اوہ دو نمبری کردے آ۔ تے جیہڑے بالکل چھوٹا جیہا کہن گے جی ایہہ افغانی ہیگا جی، افغانی کابلی کوچی نہیں ہیگا، ایہہ کوچی بڑے سائز دا کوچی اے۔ ایہہ کن علی بھائی دوسری طرح تھلے چنگی طرح نال کن دی شیپ چیک کراؤ۔ نکراں والے کن آ، ٹھیک آ۔ جس طرح بکروال بریڈ دے وچ نا، مگر بکروال نالوں ایہناں دا جیہڑا سائز ہیگا نا، اوہ ہائٹ لینتھ اوہ وڈی ہوندی اے۔ ایہہ ہے پیور وائٹ کلر دا ای آ۔ ایہہ دیکھیں تار نہ توڑیں، چھتر بڑے ماراں گا تیرے۔ ایدھر دیکھو ماشاءاللہ ہائٹ لینتھ کتے دی ہن پوری واضح ہو رہی ہونی۔ اگر علی بھائی تہانوں کیمرے چ دکھان تاں پورے بلی کتے جیڈا ایہدا سر آ۔ میرا نہیں خیال اج توں پہلے ایہنوں اینے کتے لاڈاں پیاراں نال کسے نے ہتھ پھیریا ہونا۔ چیک کراؤ علی بھائی، ذرا نا سر دکھاؤ، ایدھر منہ کر اوئے، شرماندا کاہتوں آں دس یار؟ کیمرے سامنے آ گیا، تیری دنیا بدل گئی، توں کتھوں کتھے پہنچ گیا۔ ہاں دیکھ، ایہہ لے، رُسدا تے انج آ نا جداں پتہ نہیں ایہنوں کی ہو گیا نا۔ ہیڈ سائز چیک کراؤ علی بھائی ذرا۔ اوہ نا عادی نہیں ہیگا اینے بندیاں دا۔ بون سٹرکچر چیک کرا ذرا، ایہناں دیاں لتاں شتاں چیک کرواؤ ذرا تسلی نال نا دوستاں نوں۔ ایہنوں میں تہانوں ٹور پھیر کے وی دکھانا ذرا۔ اوہنوں پتہ لگ گیا جی میڈیا والے پے گئے تے لگدا کچھ نہ کچھ ہوئے گا، کچھ کر بیٹھا میں۔ ایہہ اجے سال دا نہیں ہویا، 10-11 مہینے دا وا۔ لے، بہہ گیا جے۔ تسلی نال سر چیک کروا لئی ایہدا ذرا۔ بون سٹرکچر دیکھو، تہانوں میں ہائٹ وی دسدا، تقریباً 28-29 انچ ایہدی ہائٹ ہونی آ، اچھی خاصی ہائٹ دا میل آ۔ علی بھائی، چلائیے ایہنوں ذرا تھوڑا جیہا، ٹرے پھرے گا، واضح ہو جائے گا۔ آ جا۔ اوہ نام کی اے ایہدا؟ ہیں؟ بنگو۔ آ اوئے بنگو۔ ساڈے نال ٹردا ای نہیں ہیگا، پتہ نہیں ساڈے نال رُسیا۔ علی بھائی، ذرا اوہ سامنے پاسے آؤ ذرا، کیمرہ لے کے دوسری سائیڈ تے آؤ۔ بنگو نوں ذرا ایدھروں چیک کراؤ۔ ٹھیک اے، ماشاءاللہ بڑی پرفیکٹ اوئے، ہائٹ بہت پیاری کتے دی۔ بہندا تے پتہ نہیں کی گل، بیمار آ دس توں کی۔ سامنے پاسوں آ کے دکھاؤ علی صاحب ذرا ایہنوں۔ چیک کراؤ، چیک کراؤ ذرا، پریشان نہ ہووو، دوستاں نوں دکھاؤ تسلی دے نال ذرا۔ دھیان نال میری تار نہ بھن دیو مائیک دی۔ ایہہ ماشاءاللہ بنگو دیکھو، بنگو تو جوان ہو گیا ہے۔ بنگو دوستو جوان ہو گیا، اپنی جوانی دیاں نشانیاں دس رہیا، کہندا میں جوان ہو گیا۔ بہت ای پیارا کوچی کتا جے، ٹھیک اے، بڑا ای خوبصورت، اکھاں the colour dark brown, ٹھیک اے، فل وائٹ کلر دے وچ ہیگا، بڑا پیارا۔ اور کوٹ دکھاؤ علی بھائی اپروں آ کے ذرا کتے دا۔ ایہہ چیک کرو جی، شیر کی مانند جت ہے اس کے اوپر، ٹھیک اے۔ باقی نہیں میرا خیال ایہنوں کدی کسے نے انج ہتھ پھیریا ہونا۔ چل آ، تینوں باہر لے کے چلیے، آ جا بنگو، آ جا۔ بنگو نوں ایداں لگ رہیا کہ جداں بنگو نوں اج رسی پے گئی تے بنگو نوں اج کوئی لے چلا لگدا، ایہنوں اپنے گھروں کوئی کڈھ کے نا کوئی لے چلا کتے باہرلے علاقیاں دے وچ۔ چل چل بنگو، ذرا گھروں گیٹوں باہر ہو، تیری طبیعت فریش ہووے تھوڑی جیہی۔ بنگو لگدا سستی دا ماریا، ساری رات پہرا دیندا تے دنے ساری سوندا تے اسیں ایہنوں آ کے کرتا ڈسٹرب۔ ایہہ باہر آندا، ایکٹو ہو گیا جی۔ Very good Bingo, very good. دیکھو جی بنگو چیک کرو تسلی نال۔ علی بھائی، ہن دکھاؤ ذرا بنگو کوالٹی نال۔ میرا خیال آ کہ میرا مائیک علی بھائی نوں تنگ کر رہیا جی، کیونکہ میں اج مائیک کیتا انڈرگراؤنڈ، کلا بندہ آں۔ میں کہیا تہانوں آپ ای ایداں ای چیک کرانا۔ بنگو جی، مائک نہ بھن دیو۔ او بنگو جی، ویکھیو۔ علی بھائی، ہن دکھاؤ ذرا، ہن اپنے پورے سٹائل نال کھڑا جے، ہلے ٹیل نہیں اپر چک رہیا۔ تے میں کہواں گا اک دفعہ ذرا میں مائک اتار کے تہانوں دکھاواں تسلی نال۔ علی بھائی تہانوں چیک کروا رہے آ، تے میں اوہناں دا ذرا مائک اتار کے، اوئے، مائک اتار کے تہانوں نا فیر دکھانا ذرا۔ اک سیکنڈ ذرا، اک سیکنڈ۔ ہاں جی، چلو ہن ٹھیک ہو گیا، زبردست ہو گیا جی۔ علی بھائی، بیٹھا وی چیک کراؤ ذرا، کتے the head دکھاؤ ذرا۔ بیوٹیفل کوچی، پیور افغانی، کابل دی بریڈ۔ اصل دیاں نشانیاں تہاڈے سامنے ہیگیاں نیں، ٹھیک اے۔ ہن دکھا علی بھائی، آ رہیا فٹ، صحیح نظر آ رہیا جے۔ ہائٹ لینتھ کتے دی واضح ہو رہی اے، زبردست ہو گیا۔ دوستو، ایہہ جے اپنا بنگو۔ بنگو، اودھر نوں کر اوئے، مائک نہ توڑ دئیں، مینوں تے ایہی ٹینشن رہندی آ، وائرلیس لینا پینا دوستو۔ بنگو بہت ہی بیوٹیفل افغان کابلی، ایدھرلی سائیڈ تے آؤ، سامنے ذرا ساڈا فیس آوے۔ تے بہت ہی پیارا کتا، زبردست، ٹھیک اے۔ اور ہلے اپنی عمر دے حساب دے نال تے فٹ جا رہیا وا، ساڈے حساب نال کیئر لیس ہیگا اجے۔ جداں دی بریڈ آ، تھوڑی ایہدے تے محنت ہور کرنی چاہیدی اے، کیونکہ ایہہ بہت اچھے گارڈ ڈاگ ہوندے آ جیہڑے افغانی کتے نیں۔ بڑی ریئر بریڈ ہیگی آ، پاکستان چ بہت گھٹ بندیاں دے کول آ، تے اس کر کے ایہنوں نا تھوڑا جیہا بچانا چاہیدا تے سیو کرنی چاہیدی آ بریڈ۔ اچھے گارڈ ڈاگ نیں، گرمی سردی دے لحاظ دے نال بڑا اچھا، جس طرح مطلب ایہناں نے اوتھے اپنا حویلی احاطہ بنایا ہویا نا، اوہدے وچ مال ڈنگر دی راکھی واسطے بہت اچھی بریڈ آ۔ اور تسیں دیکھ سکدے آ کہ سمجھدار وی اینا وا، فیملی ممبراں نوں وی سمجھدا ہیگا سی، حالانکہ پہلی دفعہ ملاقات اے، دوسری دفعہ وا ایہدے نال، تے بہت ہی سمجھدار کتا ہیگا۔ ایہہ نہیں کہ سانوں وڈھ وڈھ پیندا۔ اوہناں نے شروع توں اس کر کے رکھیا ایہنوں زیادہ کھلا وا۔ ماموں دسدے سی، کہندے کھلا رکھی دا آ کیونکہ بچے شچے کوئی آ جاندے آ حویلی چ، کوئی ہمسایاں دا آ گیا تے کتے کٹن وڈھن والا سین نہ ہو جے۔ تے علی بھائی، ذرا اک دفعہ میں کہنا کلوز کر کے تسیں کتے دا سر دکھاؤ، جیہڑی چیز مینوں بڑی پسند آئی اے، ٹھیک اے۔ ایہہ تے ایداں لگ رہیا کڑیاں ہار شرما رہیا کیمرے توں اگے آن لئی، ہے نا، شرما رہیا، جداں کہندا پتہ نہیں اج مینوں لے چلے او گڈی چ پا کے۔ ساہ، ساہ، ساہ رکھ واقعہ، توں لگدا فیصل آباد جائیں گا کس دن میرے نال۔ ٹھیک جی۔ تے دوستو، پنجابی شوق تے نئے ہو تے سبسکرائب کریو، لائک، شیئر، کمنٹ ضرور کر کے دسیو کہ اج دی جیہڑی ساڈی افغان کوچی تے اسیں ویڈیو بنائی اے، تقریباً بالکل ینگ میل ہیگا وا۔ کوشش کراں گے کہ سانوں ہور وی کتے ملدے نیں یا تہاڈے کسے دوست عزیز کول ہے وا، سانوں کمنٹ کر کے نیچے دسیو، اسیں اوتھے پہنچاں گے اوہناں دے شہر چ اور اوہناں دی ویڈیو تہاڈے تک پہنچاواں گے۔ تے کوشش کریا کراں گے انشاءاللہ ڈفرنٹ بریڈ دے اپر جائیے، بڑا ویڈیو بنائیے تے تہاڈے تک پہنچائیے۔ ہو سکدا کہ تہانوں اوہدی ضرورت ہووے، تہانوں چاہیدے ہون، تے انشاءاللہ تعالیٰ تہاڈے تک اسیں اپنا فراہم وی کریے اچھے طریقے نال۔ تے ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ اجازت دیو اج دی ویڈیو دے نال تے کیمرہ مین علی دے نال، تہاڈا دوست ڈاکٹر ارسلان، پنجابی شوق توں۔ کسے ہور بھرا دا وی فون آ گیا وچ، ایہدی سن لئی، ایہنے کوئی کتا لینا آنا۔ ملدے آں انشاءاللہ اک نویں ویڈیو نال۔ اللہ حافظ۔